السلام علیکم، پنجابی ڈیرہ تے خوش آمدید۔ ویور، میری دعا ہے اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والی مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ ویڈیو اج دی شروع ہون توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ تے آؤ ہن اج دی ویڈیو دا آغاز کردے آں۔ ساڈے نال رہیو، انشاءاللہ بہت مزہ آئے گا۔ تے ویڈیو اچھی لگے، اوہنوں جناب لائک اور شیئر وی کر دینا تے اور چینل نوں جناب سبسکرائب وی کر لئیو جنہاں نے ہجے تک سبسکرائب نہیں کیتا۔ تے اور اچھے اچھے کمنٹ وی کر دیا کرو، سانوں جناب تہاڈے کمنٹاں دا انتظار رہے گا۔ ہن اسی آ گئے آں جناب جامع مدینہ مسجد چ۔ تے ایہہ ساڈی مسجد اے۔ ایتھے نا وضو کرن دا بڑا مسئلہ سی کہ دھپ دے وچ، گرمی دے وچ نا ایتھے پانی وی گرم تے اوہ بہہ کے وضو نہیں کر سکدے۔ واش روم وی پانی گرم، دھپ بڑی سی۔ تے اس واسطے ایہدے تے لینٹر پاؤنا، چھت پاؤنی بہت ضروری اے۔ اس واسطے ایہہ ہن کم شروع کرتا جے، کم دا آغاز کیتا۔ اج پہلا دن اے، الحمدللہ شٹرنگ وی آ گئی اے تے نال ساڈے نا مستری وی لگے ہوئے آ۔ تے ایہہ دیکھو تسی، ساڈی اس مسجد وچ اس ٹائم we ہن ماشاءاللہ بچے پڑھ رہے آ۔ ایہہ قرآنی تعلیم جاری اے، قاری صاحب پڑھا رہے آ، نال حاجی صاحب وی نال بیٹھے آ، سپیشل حاجی صاحب خیال کردے نیں چیزاں دا۔ ایہہ دیکھو، ایہہ ساڈی ہن شٹرنگ جیہڑی نا اوہ آئی پئی اے ساری تے مستری لگے ہوئے آ نال۔ اوہ جتھے تھوڑا جیہا کم کوئی ہے سی نا، تھوڑی بہتی کسر، اوہ مستری لا کے اوہناں نوں سیٹ کر رہے آ اور ایہہ شٹرنگ تیار کر رہے آ، تیار کر کے نال دی نال فٹ کری جا رہے آ۔ تے ایہہ تہاڈے سامنے دیکھو، ایہہ ہن بنا کے تے ایہہ بھائی اتے لے کے جا رہے آ۔ تے اتے ایہہ دیکھو، ایہہ مستری لگیا ہویا، مستری نال نال اوہ جتھے کوئی اٹ شٹ لاؤن والی آ کوئی، ایہہ دیکھو اتے اٹاں جا رہیاں، لا رہیا۔ کوئی داڑے شاڑے گھٹ ودھ چھڈے سی یا کوئی مسئلہ سی، اوہ دیوار نوں پوری کر کے اتے، تاکہ اوہدے اتے جتھے بیم آنا اوہدی جگہ مکمل کیتی جاوے۔ اوہ جناب اوہ ہو رہی اے تے نال شٹرنگ ہو رہی اے تہاڈے سامنے۔ تے ایہہ دیکھو، ایہہ جناب مستری صاحب ساڈے جناب عبدالاحد صاحب لگے نیں تے ماشاءاللہ بڑا اچھا کم کردے نیں۔ ایہہ دیکھو ہن ایہہ تھوڑا کم ایہناں نے کافی کر لیا ہن۔ تے ایہہ دیکھو شٹرنگ وی اے۔ ایہہ ہن گرمی وی کافی ہو گئی، دھپ بہت۔ میں وی تھوڑی دیر بعد آیا چکر لا کے تے میں کہیا دیکھاں کنا کم کر دتا۔ ماشاءاللہ بیم اوہناں نے اتے بناتے آ، دو بیم ایہہ سائیڈ والے اتے درمیان والا بیم جاری اے تے کم جیہڑا اوہ کافی سپیڈ نال ہو رہیا۔ تے ایہہ چیز جیہڑی نا، ایہہ بہت ضروری سی، سایہ دار ہونا۔ ہن سایہ بن جائے گا اتے، تے انشاءاللہ اس توں بعد دیکھو بہہ کے سکون نال نمازی وضو کرن گے اپنا، یا ایتھے نماز پڑھن گے آ کے، پانی ٹھنڈا ملے گا گرمی چ۔ تے ایہہ ماشاءاللہ تہانوں ویو دکھا رہے آں۔ تے ایہہ ساڈے جناب اوہ شٹرنگ والے بھائی بیٹھے شٹرنگ تیار کر رہے آ، آہ کل ٹھوکی جا رہیا۔ تے کم آ دیکھو پھٹیاں لگ رہیاں۔ آہ دوسرا بھائی پھٹے جوڑی جا رہیا۔ تے پھٹے جوڑ گیا۔ دیکھو ہن کافی سارا کم جیہڑا نا ساڈا نزدیک ہو گیا۔ تے امید تاں ہے انشاءاللہ اج کل تک ایہہ شٹرنگ جیہڑی مکمل ہو جائے گی۔ تے اس توں بعد فیر بھرائی کراں گے۔ جدوں شٹرنگ مکمل ہوئے گی، فیر ایہدے وچ سریا بنھیا جائے گا۔ سریا وی لے کے آنا اے۔ تے نالے ایہہ جیہڑا مسجد دا کم ہوندا، ایہہ بڑا کم اللہ دے گھر دا کم اے۔ اللہ دا گھر بناؤ گے، اللہ تعالیٰ تہاڈا گھر بنائے گا۔ ایہہ صدقہ جاریہ اے۔ جیہڑے لوک محنت کردے آ اس تے، تے اپنا پیسہ خرچ کردے آ، نال اپنا ٹائم we لاؤندے آ، اللہ تعالیٰ قبول کرن والا۔ تے اللہ پاک ساریاں دی محنت اپنے گھر چ قبول کرے، آمین۔ تے ایہہ ماشاءاللہ ہن شٹرنگ دیکھو، اج شٹرنگ دا تقریباً دوسرا دن آ تے کم بس نزدیک پہنچن والا۔ تے دوسرا الحمدللہ اس مسجد دے وچ کم جیہڑا بہت تیزی نال ہویا۔ ایہہ پہلے مسجد تعمیر کیتی گئی آ، ایہدے وچ بڑے مطلب خیال کیتا گیا کہ خرچہ، کوئی چیز ضائع نہ ہووے۔ ایہہ دیکھو مسجد دا ہن ایہہ اتے نا ہجے گیٹ بننا ایہدا، لینٹر اتے پا دئیے، اس توں بعد گیٹ وی بناواں گے انشاءاللہ۔ ایہہ دیکھو، ایہہ اتے بیم بنھ دتے آ، صرف ایہہ حصہ رہ گیا، باقی پرلا مکمل ہو گیا، صرف ایہہ ہی رہ گیا۔ ایہہ اج ایہناں نے کر دینا تے صبح انشاءاللہ فیر سریے والے وی آ جان گے، سریا لیا کے تے سریا بنھ کے اتے جناب اس توں بعد بھرائی ہو جائے گی۔ ایہہ ہن آہ دیکھو جی، شٹرنگ مکمل ہو گئی تے سریے والے وی آ گئے۔ سریا لین دا جا کے صبح صبح سریا آ گیا تے سریے والے وی ٹیم آ گئی آ، سریا سدھا کری جا رہے آ۔ سدھا کر کے سریا، میں اوہناں واسطے چاہ لے کے آیا سپیشل۔ میں کہیا بھائی چاہ شاہ پیو، گرمی وی ہیگی اے، کہندے گرمی نوں گرمی ماردی اے، تے چاہ پیو۔ چاہ پی رہے سی، نال نال سریا سدھا کیتا۔ گرمی بہت زیادہ تے پر اللہ خیر کرے۔ اتے دیکھو تھوڑے تھوڑے بدل وی ہلکے پھلکے آئے آ، لیکن گرمی کافی اے۔ تے ایہہ شاپر وی لیا کے رکھیا تھلے بنھن واسطے، تار وی پئی اے کول تے بنھن واسطے۔ آہ دیکھو شٹرنگ مکمل ہوئی پئی اے، ہن سریا بنھ رہیا جی۔ اج ایہناں نے انشاءاللہ سریا مکمل کر لینا شام تک، اور کل انشاءاللہ بھرائی ہو جائے گی۔ تے ایہہ دیکھو سریا سارا چک لیا، بس تھوڑا رہ گیا باقی۔ باقی سارا سریا اوہناں نے بنھ کے ایہہ ہن چڑھا تا تقریباً۔ میں دوبارہ چکر لایا تے تقریباً اس کولوں 2-2.5 گھنٹے گزر گئے۔ آہ دیکھو تے بیم بنھیا پیا اور باقی سریا وی اتے بنھ دتا اوہناں نے کافی سارا، ایویں کوئی تھوڑا بہتا رہ گیا ہونا۔ تے باقی کم جاری اے۔ بس انشاءاللہ ہن اسیں ایہہ تہاڈے سامنے دکھا رہے آں تہانوں۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ۔ تے ساڈے چینل جناب سبسکرائب کر لیو جنہاں نے ہجے تک سبسکرائب نہیں کیتا۔ حمزہ بانس سٹور، شیخ نوید اسلم صاحب، ایہہ ساڈے اپنے بڑے خاص دوست نیں تے ایہناں نے سپیشل بانس دا سٹور بنایا۔ ایہناں کول سیڑھیاں، بانس ہر قسم سائز دے، جس قسم دا مرضی، جھنڈے لان والے، ٹینٹ لان والے، مختلف قسم دے سارے ایہناں کول موجود نیں۔ تے جدوں وی چاہو، جس ٹائم مرضی، 24 گھنٹے سروس، جدوں چاہو جناب تسیں بانس کسے نوں ضرورت ہووے، پرچیز کرنے ہون کسے نے، اور ڈھارا بنانا ہووے یا کوئی چھت پانی ہووے چھوٹی موٹی، ہر جگہ تے تسیں ایتھوں بانس بہت تہانوں سستے ملن گے انشاءاللہ۔ تے ضرور تسیں ایہناں کولوں آ کے بانس پرچیز کرو جس نوں ضرورت ہووے، اور دوستاں نوں وی مشورہ دیو۔ تے باقی جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا ہجے تک، اوہ ساڈے چینل نوں پنجابی ڈیرہ 786 سبسکرائب کر لو تے نال ویڈیو نوں لائک اور شیئر کر دیو اور اچھے اچھے کمنٹ وی کر دیو۔ بہت شکریہ، اللہ حافظ۔